مسجد اقصا ہووے مسجد اقصا ہووے مصلی تے مصطفیٰ ہووے مصلی دین والا خدا ہووے اعتراض کرن والا برباد تے فنا تے تباہ ہووے آدھرا مسجد نبوی ہے صحابہ نال بھری ہوئی ہے حضور فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس اے من لو جنوں خدا مصلی دیوے او بھی حق کے جنوں مصطفیٰ مصلی دیوے او بھی حق کے نہ مصطفیٰ نے مصلی کھویا ہے نہ صدیق نے مصلی کھویا ہے بس فرق وے جدو مصطفیٰ مصلی تے ہووے پچھو نبی سونا لگدا ہے جدو صدیق مصلی تے ہووے پچھو علی سونا لگدا ہے سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے جنہ جنہ حضرات نے مجمع چو درود پاک پڑھے ہے وہ قریب قریب ہو جاؤ جس بھائی نو نظر آ رہے ہیں کہ میرے اگے جگہ خالی ہے جس بھائی دے اگے جگہ خالی ہے اور انہوں نظر آ رہی ہے وہ آپ پہ آگے ہو جائے اگر خدا نہ خواستہ کسی نو نظر نہیں آ رہی وہ نال دن پوچھ کے آگے ہو جائے باہر والے ساتھی میں تواڈے واسطے ساری محنت کر رہے ہیں اندر آ جاؤ ماشاءاللہ بڑی جگہ پئی ہے اے میرے مینوں نظر آ رہی ہے ماشاءاللہ جگہ درمیانے کوئی جگہ خالی نہ رہے ماشاءاللہ بالکل ماشاءاللہ فائدہ ہوئے گا سردی نہیں لگے گی ماشاءاللہ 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 کیا بات ہے بھائی ماشاءاللہ کچھ جوان باہر بیٹھے نے ٹھیک ہے تو انہوں سردی نہیں لگ دی لیکن میرے آنکھیں تو لگ جاؤ نا جڑے جوان باہر بیٹھے نے اگر انہوں نے ٹھنڈ نہیں لگ دی تو میرے آنکھیں لگ جان اندر آ جان ماشاءاللہ ماشاءاللہ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں برادر عزیز شفیق مکرم پیکر اخلاص حضرت قاری محمد عابد صاحب دامت برکاتہم العالیہ حضرت دی پیار بری پرخلوص دعوت تے دین دی نسبت نال ختم قرآن دی
عظیم روحانی تقریب میری حاضری ہوئی ہے. دعا کرو اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. آمین انج آکھو جویں وہابی نماز وچ آکھدے نے. انہاں نوں پتہ تو لگ جائے نا بھی انہاں نوں آمین یاد ہے، جتھے آندی ہے بندی اتھے کہندے نے. تانوں ایک پاسے روکیے تسی سارے پاسے روک جاندے. ایک مرتبہ ہن ذرا سبحان اللہ سناؤ تاکہ حضرت دا پڑھایا ہوا سبق میں پتہ لگے تو یاد ہے. اجے بھی سارے نہیں بولے، میرے کو قسم لے لو سارے نہیں بولے. تے سارے بول بھی نہیں سکتے. جنہوں اللہ پسند کر دے کہ میرا ترانہ پڑھے وہی بول دے. یا اللہ جڑا پورا زور لا کے سبحان اللہ کے انہوں اج رات خواب وچ اپنے محبوب دا دیدار نصیب فرما دے. ماشاءاللہ لالچیو. میں انتہائی اختصار دے نال دو چار گلاں موتی عرض کرانگا. حضور دے سفر معراج دا بڑا لمبا واقعہ ہے. تسی تقریباً سارے خطبہ حضرات کو سن لیا ہے پچھلے مہینے چ. کسی خطیب نے کوئی گل نہیں چھڈی ہونی، میں تے وچوں لب لب کے کرنی. وہ کہتے ہیں گنجا گیا سی حجامت کران، تہاڈی گل نہیں کردا. اس حجام نے پوچھا بھی میرے کو کتنے پیسے لیں گا؟ اس آکے لوکاں کو 10 لینا، تیرے کو 20 لواں گا. اس آکے میرے سر تے جنڈا ہی کوئی نہیں بھائی، میرے تے مفت کر. اس آکے 10 لبن دے 10 کٹن دے. اتنے بڑے علماء خطباء واعظین تشریف فرمانے، انہاں دی موجودگی تقریر میں کرنی ہے لب لب کے. قرآن بے عیب کتاب ہے، لا ریب کتاب ہے. اللہ نے قرآن کریم نو لیان دی ڈیوٹی جیسے فرشتے دی لگائی ہے نا، او امین ہے. توجہ رہ گئی تو گل بنے گی. او فرشتہ انہو لقول رسول کریم ذی قوت عند ذی العرش مکین ثم مطاع ثم امین. مطاع ثم امین. امین فرشتہ لے آیا قرآن. اگر تسی جاگ دے ہوئے تو تسا سبحان اللہ نہ آکھی تو میں حضرت قاری فضل صاحب دی منت کر لانگا. یہ آکھن گے یہ دا معنی اللہ قرآن بھی امین نو دیندہ ہے تے صاحب قرآن بھی امین نو دیندہ ہے. قرآن او لے آیا ہے جس جیسا فرشتیں کوئی نہیں. قرآن لوح محفوظ تو او فرشتہ لے آیا ہے جس جیسا فرشتیں کوئی نہیں. پھر مان لو نا جڑا اتو انج قرآن لے آئے اس جیسا فرشتیں کوئی نہیں، تو جڑا موڑیاں تے بٹھا کے انج لے جائے اس جیسا امت کوئی نہیں. امین فرشتہ، طاقتور فرشتہ، کمزور بھی نہیں. مشرکین نے اعتراض کیتا سی کہ راستے جبریل نعوذ باللہ قرآن رد و بدل کر دیندہ ہے. اے مکے دے کافر اعتراض کیتا سی. مکے دے کافر اعتراض کیتا سی کہ جبریل راستے قرآن رد و بدل کر دے. مکے دے کافران تو جنہاں کافران جبریل نو معاف نہیں کیتا. خدا دا واسطہ کو گل سمجھ جایا کرو میں کی پیا کہنا. میں جدو تک توڑے ہمسایاں نو کافر نہ آکھاں تو سے کہندو تقریر لگی نہیں تو میں آکھنا نہیں. مکے دے کافران جنہاں جبریل نو بھی معاف نہیں کیتا، انہاں کہا جبریل اصلی قرآن نہیں لے آیا. اور جنہاں جبریل نو امین نہیں بنیا انہاں ابو بکر نو امین کتوں بننا ہے بھائی؟ تو رب نے کیا ہے ایک کمزور فرشتہ نہیں ہے کہ جڑے دے کول قرآن کھول ہے. اللہ انہوں قرآن دیندہ ہی نہیں.
اللہ انہوں قرآن دیندہ ہی نہیں جس کولو کوئی قرآن کھول ہے. یہ وجہ ہے طاقتور فرشتہ قرآن لے آیا ہے, کوئی اس کو ایک ایت بھی نہیں کھو سکیا. تو جدو ہجرت والی رات رب نے کہا کوئی طاقتور یار ہوئے ساری دنیا دا کافر پیچھے زور لاندا رہے, اے میرے محمد تے درکنار میرے محمد دے پیران دی انہوں نے مٹی بھی نہ دے وے. وجہ حضرت جی وہ دی وجہ میں دسنا. حضور نو چایا صدیق نے کتے بولو بولو بھائی کندیاں تھی ابو بکر نے چایا پیر لگن ہی نہیں دیتے. پیر لگن گے تے مٹی ملے گی. انہاں کیا ہوئے جنہیں نبی تک پہنچنا ہے نا پہلے صدیق دے پیران دی پہچان کرے جی. ابو بکر پہچانے گیا تے نبی مل جائے گا. تے جنہاں صدیق نو نہیں پہچانے انہوں مصطفیٰ نو کی تو پہچاننا ہے. جبریل قرآن لے آیا. آج آرڈر ہویا جبریل نو علیہ السلام کہ جا میرے نبی کول جا. جبریل حیران ہے. میں خطیبانہ ذوقت کہہ رہے ہیں بعد انہیں پوچھنا کڑی بخاری چھے کیونکہ ذوق بھی کتاب ہے نا. ذوق کتاب چھپی نہیں. کئی مولوی کوڑیاں مار دن یہ کت لکھی ہوئی ہے. جدو لکھی گئی تو پڑھی گئی پھر ذوق نہیں رہنا نا. جبریل آج حیران کھڑا ہے یا اللہ جدو بھی بھیجی آئی کوئی نہ کوئی صورت دے کے بھیجی آئی میں صورتاں لے جانا. حضرات جیڑی صورت جبریل لے آوے نا او دا انکار کرن والا کافر ہو جاندہ ہے. بھامیں قرآن دی صورت ہوئے بھامیں عیسیٰ دی صورت ہوئے. آئے خائے اے جبریل ایسا دی صورت لے آیا تے قرآن ویسے لے آیا ہے. جدو ایسا دی واری آئی تو اللہ کہتا ہے جنتی جو ریشمی رومال لے کے آ تینو جنتی تصویر لپیٹ دے جاں تو بڑا پاک ہے پر تیری نگاہ بھی نہ پوے جدی بیوی ہے وہ دی نگاہ پوے. کیا ایسا تیری پاکیزگی تو قربان جا. اللہ پہلے جدو بھی کچھ بھیجے آئی کچھ نہ کچھ دیتے ہی میں کچھ نہ کوئی لے کے جاندہ رہا. آج اے تے میں نو آرڈر ہویا ہے چل مکے چل میرے نبی کو دیتا کچھ بھی نہیں ہو. سر چاہ کے سبحان اللہ کہنے یہ جملہ سمجھ آ جائے. حضرت میں نے انجھے لگتا ہے اللہ فرماتا ہے کچھ نہ کچھ لے کے جاندہ رہے ہیں آج سب کچھ لے کے آنا. اگے کچھ نہ کچھ ملک صاحب لے کے جاندہ رہے ہیں آج کچھ چھڑنا ہی نہیں. مصطفیٰ لیا. اچھا یا اللہ تیرے نبی نے سیر فرمایا میں سیر کرانی. جنتی تو سواری لے جا. یا اللہ مکے تو سفر کرنے اقصا تک سواری تو پھر مکے وچ بھی ہے مدینے وچ بھی ہے ایڈی دوروں سواری کیوں لے جاواں. فرمایا دنیا نو دسنا چاہنا نبی رات نو جڑی سواری تے سوار ہوئے نہ ہوئے جنتی. میں اوکھی تقریر شروع کیتی ہے تے آپ پہ کل مولویوں کو پوچھنا بھی اے کیویں تے اے کیویں کچھ اے بھی امتحان پہننا. میں صرف متن بیان کرنا صرف تراشے باقی تفصیل تے حضرات کر دینے. فرمایا جڑی سواری تے میرا نبی سوار ہوئے نا او جنت جو آوے جنت جو جاوے جنت جو آوے جنت جو راوے جنت جو آوے جنت وچ راوے. پھر من لینا براق بھی جنت چوں صدیق آپ بھی جنت چوں براق واپس جنت وچ صدیق بھی جنت وچ. پر فرق ہے معراج دی سواری چند گھڑیاں نبی نال رہی ہے جنت وچ پر نبی دے نال نہیں. اللہ جڑا اچھی سبحان لاکھے انہوں تو پھر انجی دیدار ہوئے نا. معراج دی سواری ہے جنت وچ لیکن نبی دے نال نہیں پر ہجرت دی سواری او بندہ بولے جدا کیتا ہے نبی دا روزہ جنت ہے. نہ سارے نہیں بعض مولویوں نے
भीड़ पई हुई है। वो कहते मिंबर भी जन्नत तो बाहर है, रोज़ा भी जन्नत, हुजरा भी जन्नत तो बाहर है, ये दरमियानी जगह जन्नत है। मैं कहा भाई जान जिथों नबी आके गुजर जाए वो तो जन्नत है, तो जिथे डेरा लाल है वो बारे मसले पुछते फिरते हो। बाबई न बैती व मिंबरी रोज़ा तुम मिर रियाज़िल जन्ना, गुंजाइश ना दे दुश्मन नू हो सकना बई ना तू मुराद, ना हुजरा जन्नत है ना मिंबर जन्नत है। फिर असी जदों आखना रोहा माउ बई ना होम, रोहा माउ बई ना होम, एदा की माने अबू बकर उमर मोहब्बत कोई नहीं विचे। इन्ना दीन इंदल्लाह अल इस्लाम। चलो एक कहानी फिर सही, जन्नती च सवारी ले जा। जन्नती सवारी आ गई हजूर दे दरवाजे ते। या अल्लाह कुंडी खटकावा, फरमाया नहीं। या अल्लाह आवाज मारा, फरमाया असली नूरी मेरे नबी नू आवाजा नहीं मार दे। असली नूरी मेरे नबी नू आवाजा नहीं मार दे। वो जड़े खांदे पींदे नहीं ना वो ते आवाजा नहीं मार दे। जड़े चावल भी नहीं खांदे, हलवा भी नहीं खांदे, खीर शरीफ भी नहीं खांदे, फिरिश्ते असली नूरी खांदा नहीं, नकली छड़दा नहीं। फरमाया आवाज भी नहीं मारनी। या अल्लाह कुंडी भी नहीं खड़कान देंदा, आवाज भी नहीं मारन देंदा। फरमाया मकान दी छत फाड़ नाजिल हो। या अल्लाह क्यों? फरमाया इयो ते मैं तलागंग वाले नूं दसना चाहना कि जिबरील किड्डा वड्डा है। जिबरील कितना बड़ा फिरिश्ता है, कई सौ परां दा मालिक है। मैं छोटा जिहा सुराख कर ते क्लोज हो, छोटा हो, ताकि दुनिया ने पता चल जाए मुस्तफा दे बूहे ते वड्डे भी छोटे बन के जांदे ने। कमली वाले दे दरवाजे ते बड़े बड़े भी, और खुदा उन्हों हीरो बनांदा है जड़ा नबी अगे जीरो हो जाए। हाय हाय हाय। तो जिन्हें नबी अगे हीरो बनने की कोशिश की है, खुदा उन्होंने जीरो बनाया है। तो जड़ा आखे मैं जीरो हाँ, खुदा इतना हीरो बनाया है कि सारे थले खड़े ने, बिलाल बैतुल्ला दी छत ते खड़ा जे। आ गए हज़रत जिबरील, हजूर आराम पे करते ने। या अल्लाह हुण मैं आ गया तेरे नबी को, जगावा किवें? उलमा को माजरत नाल, क्योंकि उलमा कहते ने जी ये गल ज़ईफ है, ये हदीस ज़ईफ है। मैं क्या ज़ईफ बंदा घरों कढ़ नहीं देईदा। ओ भाई ज़ईफ आदमी जे ज़ईफ घरों कढ़े जाते थे मेरे ख्याल हजरत तो पहले निकले ना। ज़ईफ बंदे घरों कढ़ नहीं दिते जाते, ये ज़ईफ काम दे हुंदे ने। ओ बाबिओ मैं थोड़ी वकालत पिया करना, तुसी भी साढ़े ते हाथ हौला रखिया करो। दो कम बाबे छड़ देन ना कारी। नूर मोहम्मद साहब दामद बरकात मलालिया, खुदा दी कसम वली उल्ला ने, बाबे घर विच नौहां नूं तंग ना करन, मसीत विच मौलवी नूं तंग ना करन। जिस मौलवी दे दो बाबे मुक्तदी ने आओ मैं इस्ताम लिख के देना, वो जन्नती है, वो कोल फरिश्ते हिसाब ही नहीं लेना, वो बाबे नूं इन्हां दे चुकिया है। या अल्लाह किवें जगावा? फरमाया तेरे मैं होठ बनाए ने नूर दे, तो पैर चुम्मू हुजूर दे। तेरे मैं होठ बनाए ने नूर दे, तो पैर चुम्मू हुजूर दे। मेरे आकाए नामदार रहमत कायनात इमाम दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम, आपने बेदारी हुजूर बेदार होए ने, अपने चेहरे पाक तो चादर पाक हटाई है, ते इंज लगा जिवें 14वीं दा चन कालियां घटावां चों बाहर आ जांदा है। हाँ जिबरील तू कुछ ना कुछ लैके आंदा रहा है, तेरी ड्यूटी ये कुरान लैके आना। कदी फातिहा ले आया है, कदी अल बकरा
بقرہ لے آیا ہے کدی آل عمران دیاں ایتاں لے آیا ہے اج کی لے آیا ہے اس آکھیا سونے ڈیوٹی تے قرآن لے آن دیئے پر پہلے اتو تھلے قرآن لے آندہ رہا اج اتے قرآن لے کے جانا ہے خاموش قرآن میں اتو تھلے لے کے آیا ہاں اج بولن والا قرآن ویکھن والا قرآن سنن والا قرآن چلن والا قرآن کیونکہ میرے نبی دا چہرہ بھی قرآن پلکاں بھی قرآن اکھیاں بھی قرآن زلفاں بھی قرآن تاج بھی قرآن معراج بھی قرآن مزاج بھی قرآن اخلاق بھی قرآن مکہ بھی قرآن مدینہ بھی قرآن پسینہ تے سینہ بھی قرآن میرے محمد دی عظمت ایک ایک لمحہ قرآن ہے پھر میں آنکھاں تے بجا ہوئے گا کہ میرا نبی ایڈا لا جواب ہے قیامت تک نہ قرآن دا جواب آئے گا نہ محمد دی صورت دا جواب آئے گا ایو ہی نعرہ لگے گا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں پڑھو سارے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جدو دا پڑھے آئے رب دے قرآن نو جدو دا پڑھے آئے رب دے قرآن نو سینے نال لایا ہے نبی دے فرمان نو چھوڑ پرا ہور کوئی نصاب رہن دے چھوڑ پرا ہور کوئی نصاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے توجہ رہے لا جواب نو تو لا جواب رہن دے حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے سا کر لو پر اے یاد رکھ لو جے سا نکل گیا تا گھر کسی نے رہن دینا حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے صحابہ کرام سانو جان تو پیارے نے حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے جزاک اللہ حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے صحابہ کرام سانو جان تو پیارے نے جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حشر دے دہاڑے سانو دھپ نے ستانا ہے حشر دے دہاڑے سانو دھپ نے ستانا ہے آمنہ دے لالے او دو کم ساڑے آنا ہے حشر دے دہاڑے سانو دھپ نے ستانا ہے آمنہ دے لالے او دو کم اگلے جملے تے انشاءاللہ توڑی سبحان اللہ نکلے گی چھت نال جا لگے گی یہ آنکھوں تے پھر پڑھنا اچھا جنہاں نو عمال تے نازے نہیں جنہاں نو عمال تے نازے او نہ بولو جنہاں نو آمنہ دے لال تے نازے او پڑھو حشر دے دہاڑے سانو دھپ نے ستانا ہے آمنہ دے لالے او دو کم ساڑے آنا ہے غلام نے اے میرے حساب رہن دے غلام نے حشر دے دہاڑے سانو دھپ نے ستانا ہے آمنہ دے لالے او دو کم ساڑے آنا ہے غلام نے اے میرے حساب رہن دے غلام پڑھو سارے غلام نے اے میرے حساب رہن دے
غلام نے میرے حساب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے حضور فرماندے نے چلیے جی چلیے حضور حتیم وچ آ کے لیٹ گئے حضرت جبریل علیہ السلام نے حضور علیہ السلام نو اٹھایا زمزم دے کنویں تے لے گئے تسی واقعہ سارا سنے ہیں تیاری ہو گئی آقا سواری دے اتے سوار ہون لگے اتے آقا سواری دے اتے سوار ہون لگے آہا اچانک میرے نبی دی اکھیاں چوں آنسو آ گئے سونیا آج تے انہیں تیرے آنسو صاف کرنے نے آج خوشی دا دن نے آج روندے کیوں فرمایا مینوں میری امت یاد آ گئی ہے پل تو کیویں گزرے گی میرے نبی نو ہر ویلے امت دی فکر ہے آقا سوار ہوئے براق دے اتے تے انہیں جنبش کی تھی نخرہ کیتا اپنی قسمت تے ناز کیتا اچھا جی جبریل نے انج کر کے لگام پکڑی خبردار ہلنا نہیں جاننا ہے کون ہے پسینے شرابور نہیں ہلدا جی میرا نبی احد پہاڑ تے سوار ہویا تو آنو تے گل سمجھانی اوکھی نہ پہاڑاں دیاں اکھاں ہوندیاں میرے خیال ہے توڑے پاسے پہاڑاں دی اکھاں ہیں وہ اللہ دے بندے ہو کہاں نہ تو کیتی کرو پہاڑاں دی اکھاں دل زبان پہچان تو پہاڑ تے چڑھے پہچان دا نہیں میں پہاڑ تے چڑھا پہچان دا نہیں پیر پہاڑ تے چڑھے پہچان دا نہیں نبی پہاڑ تے چڑھے بھائی احد پہاڑ جنتی پہاڑاں جو پہاڑے حضور فرمایا اے میرے نال پیار کر دیں میں احد پہاڑ نال پیار کر داں جدے دل نہیں روح نہیں جنو شعور نہیں او دے اتے نبی قدم رکھے او پہاڑ جنتی ہو جاندہ ہے میں پھر کہنا ہے میں چھڑ دے نہیں تقریر تھی پہاڑ دے اتے شیخ نبی قدم رکھے پہاڑ جنتی ہے تے جس یار دے موڑیاں تے رکھے حضرت اے یعنی سمجھ گئے ہو نا اے منن تے آئے تے پہاڑ نو من گئے اے منن تے آئے پہاڑ نو من گئے نہیں منن تے آئے تے یار نو نہیں منیا صدقے بھائی توڑے حالانکہ پہاڑ نبی نو چاہ کے ٹریا نہیں او اوتے ہی کھڑا رہے ہیں او جڑا اوتے ہی کھڑا ہے تے اجے تک کھڑا ہے او دی زیارت کرن جاندی ہو تے جڑا لے کے ٹریا ہے اچھا تسی بھی گئے ہوگے تے میں بھی الحمدللہ کئی دفعہ گیا تے ہون پھر میرا پروگرام پہ بندہ بھی انجے تسی پیسے دیتی رکھے تے کٹھے کر کے میں بھی شاید ٹکٹ میں ٹکٹ بنا لانگا انشاءاللہ تے میں بھی انشاءاللہ پھر جاواں گا میں بندے دیکھے نے مکے بھی جاندے مدینے بھی جاندے لیکن اسی جدو مدینے جانے ہیں نا اسی پھر مسجد نبی جانے ہیں مسجد نبی سب تو پہلی کوشش ہوندی ہے بے اسی جائیے حضور دے جی روضہ اقدس روضہ اطہر روضہ مبارک روضہ پاک تے جائیے کچھ بندے باہروں گزردے نے انج جا رہے ہوندے نے میرے والے ویکھنا انج جا رہے ہوندے نے ادھر روضہ ہوندا ہے انج ویکھ کے نا اکھاں بند کر لیندے ادھر کھول دینے ادھر بند کر دینے میں کو کی بیماری ہے اے ویکھو نبی دے روضے نو او دا کہ جی کی کریے ہن پتہ نہیں میں سمجھا سکا کہ نہیں کہنے لگا مولوی صاحب تسی سچے ہو تسی تے ویکھنا ہے تہاڈی ماں دا اجرا ہے نہیں سمجھ آئی یار یہ تہاڈی ماں دا جو اجرا ہویا ایک دم مینوں ایک بندہ ضد وچ کہنے لگا یہ روزہ تہاڈی ماں دا ہے میں کہ اللہ دی قسم ہے ساڈی ماں دا ہے
نہیں سمجھ آئی اللہ دی قسم اے حجرہ ساڑی ماں دے پر ساریاں دی نہیں حلالیاں دی ماں دے میں کہتا تو پیڑ پہندی ہے ویکھ انہیں کہا میں جے ویکھ بھی لوانا ویچ ستا ہے عمر ویچ ستا ہے عمر میں کو تو ستا ہے وہ سا کیا وہ ستا ہی بڑا ڈراؤں ہے میں کہا خدا دی قسم عمر تیری عظمت نو سلام کران اس ستے دا ایڈا ڈر رہے تو جدو یہ جاگدہ ہوئے گا لیکن وہ ایڈے کملے نہیں ہیں ایڈے کملے نہیں ہیں کہ کسی مردے کو لے ڈرنا یار کی ہو گیا جی ایڈے کملے نہیں آؤ مولانا عثمان صاحب ماشاءاللہ کیا بات ہے میں سونے سے میاں والی چلے گئے ہو تو تسی گم گھما کے ہون میں پیو دی مننا کہ پتر دی مننا بابا جی منو کہا جی سلام دے رہے سے تو میاں والی ٹر گئے نے حضرت بھی آ گئے نے ماشاءاللہ توجہ ہے تواڈی بھائی تواڈے علاقے دا بہترین خطیب مولانا عثمان علی صاحب اللہ زندگی کی برکت دے میں کیا بھی کیوں ایڈے وہ کملے نہیں پاویں کملے نے توانو تواڈی ماں تے دودھ دا واسطہ میرے جملے تے بول پاو ایڈے کملے نہیں پاویں وہ کملے نے او مردیاں کولو نہیں ڈر دے کملے ہو کے بھی جان دے نے جتھے ستا ہے تھے زندگی یہ موت نہیں چلو بھائی واپس آنے ہیں حضور سوار ہو گئے بشر سوارے نور پیدا لے کہ تسی مسئلے پوچھ دے ہو نبی نور سی کہ بشر سی اتے ویک بشر ہے تھلے ویک نور ہے اے میرا حضور ہے میرے آقا سوار ہو گئے 70,000 فرشتہ آگے 70,000 پیچھے بقول شاہ عبدالحق مقدس دہلوی دے اتنے ہزاراں فرشتیاں دے جھرمٹ چ ہزاراں نوریاں دے جھرمٹ چ بشر دی سواری جا رہی بشر دی سواری جا رہی ہے اتنی تیز سواری اور مکائیے 5 سٹاپ کیتے حضور دی سواری نے پہلا سٹاپ مدینہ دوسرا سٹاپ طور تیسرا بیت اللہ چوتھا مدین پنجواں مسجد اقصی لیکن معراج والی رات میرے اللہ نے کمال کیتا ہے فرمایا جتنے جاگ دے ہو سارے سو جاؤ جتنے جاگ دے ہو تسی نہیں جتنے جاگ دے ہو سارے سو جاؤ یا اللہ کون جاگے فرمایا میں آج شرط رکھیے جڑے صدیاں تو ستے پہنے یا اللہ صدیاں تو تے ہزارہ انسان لکھاں کروڑا ستے پہنے فرمایا اونا جو خالص میں اٹھانے نے جنوں جنوں میں نبی بنایا ہے نہیں پہنچے میں کی کہہ گیا اللہ کہتا ہے جنوں جنوں میں نبی بنایا ہے آج او جاگ کے مسیحتے آوے جنوں جنوں میں معصوم بنایا ہے معراج والی رات جڑے جڑے اللہ بنائے سی او مسجد اقصی وچ آئے سی تے جڑے مسجد اقصی وچ آئے سی بس اوہ اللہ بنائے سی اے اوتے ہے سی ہیں یہ ہوتے ہیں سی صدقے بھائی وہ ایک بندے نا ایک بندہ کانا سی کانا وہ دی شادی نہ ہو ہن کانے نو رشتہ کون نہیں دیندہ تو نبی بن گیا ہے اخیر ایک بچولے نے چاہ چوا کے رشتہ کانے دا کرا چھڑیا جو تو کانے دا رشتہ ہو گیا تے برات گئی نا تے دلہے دے والد نے سوچیا کہ میں دلہن دے والد نو 10 دیواں پہ میرا منڈا کانے انہیں پہلے اللہ دی قدرت بیان کی تھی اللہ جو چاہے کرے اللہ ایسے کرتا ہے اللہ ایسے کرتا ہے پھر آکھے دلہن دا پیو آکھے جی جی اللہ قدیر ہے ایمیں کر سکتا ہے
5-7 ਮਿੰਟਾਂ ਬਾਅਦ ਤੰਗ ਆ ਕੇ ਦੁਲਹਨ ਦੇ ਪਿਓ ਆਖਿਆ ਉਹ ਤੈਨੂੰ ਕੀੜੇ ਪੈਣ। ਮੈਂ ਸਮਝ ਗਿਆ ਵੀ ਅੱਲਾ ਸਭ ਕੁਝ ਕਰ ਸਕਦਾ, ਕਦੀਰ ਹੈ। ਵਿਚਲੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਹੈ? ਉਸ ਅੱਗੇ ਜਿਸ ਕਾਦਰ ਨੇ ਸਭ ਕੁਝ ਕੀਤਾ ਹੈ ਨਾ, ਉਸ ਕਾਦਰ ਨੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਯਕ ਚਸ਼ਮੇ ਗੁਲ ਬਣਾਇਆ। ਮੇਰਾ ਬੇਟਾ ਯਕ ਚਸ਼ਮੇ ਗੁਲ ਹੈ। ਅੱਗੋਂ ਦੁਲਹਨ ਦਾ ਪਿਓ ਬੋਲਿਆ, ਉਸ ਆਖਿਆ ਜਿਸ ਕਾਦਰ ਨੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੁਦਰਤ ਨਾਲ ਯਕ ਚਸ਼ਮਾ ਗੁਲ ਬਣਾਇਆ ਹੈ ਨਾ, ਉਸ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਬਿਲਕੁਲ ਬਣਾਇਆ। اس کا کی مطلب؟ اس کا تیرے تے ایک اک کوئی نہیں تے جنہوں تو میں انشاءاللہ ڈولی چ لے جانا ہے۔ ایک مرزا قادیانی آپ تے کانا ہے ہی سی، پر جنہیں انہوں منے ہیں نا اے دونوں اکھاں تو فارغ سی۔ خدا دی قسمیں اکھ جو تھوڑا جہا نور ہوندا اس لانتی نو نہ من دے، آمنہ دے لال نو من دے۔ فرمایا جڑے جڑے میں نبی بنائے نے، اج کوڑا کوئی نہ آوے، کججا کوئی نہ آوے، کانا کوئی نہ آوے، کملا کوئی نہ آوے، پاگل کوئی نہ آوے، اج غیر نبی کوئی نہ آوے، غیر معصوم کوئی نہ آوے، بس او آ جاؤ جنہوں میں نبی بنایا ہے، جنہوں میں معصوم بنایا ہے، جنہوں میں علیہ السلام بنایا ہے۔ حضور دے آن تو پہلا سارے نبی مسجد اقصی وچ آ گئے۔ ہن میرے آقا تشریف لے آئے نے، سواری تو اترے نے، آقا نے مسجد وچ قدم رکھیا۔ میں اور مختصر کراں، مصلی خالی ہے۔ پوچھو علماء کولو امامت دیاں جڑیاں علماء نے شرطاں لکھیاں نے، او امامت کرائے جڑا وڈا عالم ہوئے، علم برابر ہو جان تے او امامت کراوے جڑا تقوی وچ وڈا ہوئے، جے تقوی وچ برابر ہو جان او امامت کراوے جڑا ساریاں جو سونا ہوئے۔ ان مسجد اقصی دا مصلی اج دا مولوی ہوئے، 2-3 منٹ پہلے پگڑی بن کے کوئی مصلی کھو نہ لوے۔ سارے نبی صفاں وچ کھڑے نے، فیصلہ کیتا اللہ نے علم سانو بھی دیتا ہے پر محمد نو عالم بنایا ہے۔ فرمایا سونے تے اسی بھی بڑے آئے پر مصطفیٰ تو بڑا سونا کوئی نہیں ہے۔ حضور آ گئے مصلی تے، مصلی دیتا خدا نے۔ تھکے ہو کو 5-7 منٹ توڑے ہوتے لالم اور میں جزاک اللہ۔ مصلی حضور نے کنے دیتا ہے؟ سوچ کے لو، ایک دو جنے پوچھ لو، نہیں اصلاح کر لو۔ اچھا بھائی، اگر کوئی بندہ کبھی حضور نے نعوذ باللہ مصلی نبیوں کو کھو لیا سی، وہ مسلمان ہے؟ مسلمان نہیں نا بھئی، کافر نہیں آکھنا، مسلمان نہیں نا۔ جڑا اے کبھی مصلی حضور نے نعوذ باللہ نبیوں کو کھویا، وہ مسلمان نہیں۔ کیوں؟ اللہ فرماندہ ہے کھویا نہیں، میں آپ دیتا ہے۔ میں کچھ کہنا ہے تھے، مسجد اقصی ہوئے، مسجد اقصی ہوئے، مصلی تے مصطفیٰ ہوئے، مصلی دین والا خدا ہوئے، اعتراض کرن والا برباد تے فنا تے تباہ ہوئے۔ آدھرا مسجد نبوی ہے، صحابہ نال بھری ہوئی ہے۔ حضور فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، اے من لو جنوں خدا مصلی دے او بھی حق ہے، جنوں مصطفیٰ مصلی دے او بھی حق ہے۔ نہ مصطفیٰ نے مصلی کھویا ہے، نہ صدیق نے مصلی کھویا ہے، بس فرق ہے جدو مصطفیٰ مصلی تے ہووے پچھو نبی سونا لگدا ہے، جدو صدیق مصلی تے ہووے پچھو علی سونا لگدا ہے۔ چلو اور مختصر کریے۔
فرمایا سیڑھی آئی، میں گیا مکہ تھلے، مدینہ تھلے، اقصی تھلے، چند تھلے، سورج تھلے، کہکشاں تھلے، پہلا آسمان تھلے، دوسرا تھلے، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں آسمان تھلے، حتیٰ کہ جنت تھلے، بیت المعمور تھلے، سدرۃ المنتہا تھلے، تے جڑا مکے چوں نال ٹریا ہے او بھی تھلے تھلے، میرے محمد دی بلے بلے۔ ہن جبریل دی بھی بریکن لگ گئی، حضرت جبریل بھی ہاتھ بن کے کھڑے ہو گئے، کیوں؟ آرڈر انہا سی، اگر کوئی میرے تے فتوہ نہ لائے تو مینوں انج لگدا ہے حضور نے فرمایا ہونا ہے جبریل جے رک جانا سی 10 دن دا میں صدیق نو نال لئی ہوندا۔ حضور تنہا جا رہے نے، بلان والا جانے تے جان والا جانے، اللہ پھر اپنے نبی نو بلایا، سونیا ہور نیڑے ہو، ہور نیڑے ہو، ہور نیڑے ہو، ہور نیڑے ہو۔ مولانا عثمان صاحب تو انہوں ہدیہ دے رہے ہیں، تو اسی ماشاءاللہ آخر واپس آئے ہو۔ اس بے صورت نے کیسی صورت نے بلایا؟ بے صورت دے سامنے صورت جا رہی، گئے، ہاں سونیا کی لے آئے ہو؟ اس آکھیا میں آکھیا جی، حضور نے فرمایا یا اللہ میں کوشش کی تھی بھی ایسی شے لے جاواں جڑی میرے کو ہوے تے میری شان ہوے، کی لے آیا سونیا؟ فرمایا التحیات للہ والصلوات والطیبات، اللہ میں قولی عبادتہ بھی تیرے واسطے، بدنی عبادتہ بھی تیرے واسطے، مالی عبادتہ بھی تیرے واسطے۔ اللہ اتنا خوش ہویا، میں السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ، میرے سونیاں میری سلامتی بھی تیرے اتے، میری برکت بھی تیرے اتے، میری رحمت بھی تیرے اتے۔ پھر آکھو نہیں، پھر آکھو، گل بڑی اچھی کرنی ہے، پھر آکھو خدا دی رحمت جڑا چال ہے، حضرت ہدیہ خدا دی سلامتی جڑا چال ہے انہوں محمد کہندے نے، خدا دی برکت جڑا چال ہے انہوں محمد کہندے نے، خدا دی رحمت جڑا چال ہے انہوں محمد کہندے نے، جڑا محمد نو بھی چال ہے انہوں ابو بکر کہندے نے۔ بولو یار، آئے آئے، نام عبداللہ، سیدنا صدیق اکبر دا اصل نام کی سی؟ نام عبداللہ صدیق لقب ہے، نام عبداللہ صدیق لقب ہے، محمد سے ملتا جس کا نسب ہے، صحابہ میں مانا ترانہ صحابی، جس کا ہے سارا گھرانہ صحابی، جس کا ہے سارا گھرانہ صحابی، بچپن سے بتوں کو چھوڑا تھا جس نے، پتھر سے بتوں کو توڑا تھا جس نے، جو کلمہ حق کا اعلان کرتے ابو بکر مال ان پہ قربان کرتے، کلمہ حق کا جو اعلان کرتے ابو بکر مال ان پہ قربان کرتے۔ تو الجھن میں کیوں کھویا ہوا ہے، وہ محمد کے پہلو میں سویا ہوا ہے۔ صلی اللہ کائنات چباد نبیاں دے۔ اوے بھائی جان سانو بھی سورہ آندیاں نے، بس ساڑھی سورہ دے پیسے کوئی نہیں، 5 لاکھ نہ ہویا تو 19.25 لاکھ میرا بھی لگ گیا۔ کائنات
ਨਬੀਆਂ ਦੇ ਸਿੱਦੀਕ ਦਾ ਰੁਤਬਾ ਆਲੀਏ ਸਿੱਦੀਕ ਸਦਾਕਤ ਦਾ ਮੰਬਾ ਸਿੱਦੀਕ ਦੀ ਸ਼ਾਨ ਨਿਰਾਲੀ ਏ ਜਨੂੰ ਸਫਰ ਹਜ਼ਰ ਵਿੱਚ ਨਾਲ ਰੱਖਿਆ ਕੁੱਲ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵਾਲੀਏ ਜਿਹੜਾ ਨਾਮ ਸਿੱਦੀਕ ਤੋਂ ਠਰਦਾ ਏ ਉਹਦੇ ਜਿਸਮ ਵਿੱਚ ਖੂਨ ਹਲਾਲੀ ਏ ਜਿਹੜਾ ਨਾਮ ਸਿੱਦੀਕ ਤੋਂ ਠਰਦਾ ਏ ਉਹਦੇ ਜਿਸਮ ਵਿੱਚ ਖੂਨ ਹਲਾਲੀ ਏ मेरे मुअज़्ज़ज़ सामीन हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम छठे आसमान ते इंतजार कर रहे हैं कदों वापस आवे मैं मिला कदों वापस आवे मैं मिला हज़ूर ने फरमाया या अल्लाह मैनू बड़ा कुछ दिता ही जेड़े जेड़े सुते छोड़ आया मैनू ते मेराज कराई अरशां ते बुला के जेड़े मैं सुते छोड़ आया शाबाश बेटा शाबाश तू लइया तो मैं लगा रहा अल्लाह अकबर फरमाया 50 नमाज़ा ले जा बल्ले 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 किनिया और ना पढ़े है बोलते पवो 50 एक यहूदी आखन लगा तुसी मौलवियां दा दिमाग खराब है मैं क्या की होया जी उस आख्या साडे नबी दा तुहाडे नबी ते एहसान है मैं क्या वो किवें कहंदा मेराज वाली रात नमाज़ां किन्नियां मिलियां सन मैं क्या 50 बच्चियां किन्नियां सन मैं क्या 5 कहंदा जी मशवरा किने दिता सी मैं क्या मूसा अलैहि सलाम ने कहंदा फिर मनो ना कि साडा नबी ना होंदा ते तुहाडे गल मैं क्या तुसी हो यहूदी मैं कहा भी तुसी जो है यहूदी यार मैं यहूदी नूं आख्या सी तौबा मेरी अल्लाह यहूदी कहो तुसी किते होर पहुंच जाते हो हिंदू आखो तुसी किते होर पहुंच ओ यहूदी मैं कहा तुसी यहूदी हो बेवकूफ हो तुहानू अकल ही नहीं तुसी एक मुहम्मद के गुलाम मौलवी नू सवाल करते हो मुहम्मदी कदी फसे नहीं एक दफा हजरत एक बादशाह ने ना हो सके यार ये सारे आदम जनती आए इन्हें सारे ने बुला के इन्हें को दलील तो मंगी है भी तुहाडे जनती है केड़ा उस यहूदी मौलवी भी सद लिया ईसाई भी सद लिया तो मुसलमान आलम भी सद लिया हो सका फैसला करो इतने हलवा रज के खाओ जनती तुहाडे च कौन है वो यहूदी आखन लगे जी पहले मुसलमान नूं पुछो उन्होंने पता सी कि मुसलमान तो किसी को जनती मनते ही नहीं उन्हें कहा जी इन्हें पूछो पहले मकसद की सी कि मौलवी फतवा लाएगा ये धौन लै जाएगी असी बच जावांगे उन्हें नहीं पता भी मौलवी है हुण जरा हजरत उस मौलवी फैसला किया ना यकीन जानो पसंद ना आवे तो अपने अपने चाह लेना माशाअल्लाह आओ शेख क्या बात है माशाअल्लाह माशाअल्लाह अल्लाह ताला सलामत रखे जरा सेहत दे तुहानू अच्छा मैं अगे समझदा कि मैनू तला गंग तो इस इलाके कोई बुलांदा नहीं है अगे हजरत खतीब सन हुण इन्हें एक पुत्र तैयार कर लै आज मैं उसकी तकरीर सुनी है यकीन जानो कमाल हो गई हुण मैं कवां मैं की करा ना शेर छड़िया सू ये जड़ा अदरा बैठा ना सारी शरारत दी है इन्हें कहा उस्मानी नखरे करदा सी घर दा उस्मानी अल्लाह पाक भी इन्हां दे बेटे मौलाना हुज़ैफा साहब नूं मजीद तरक्की अता फरमाए अल्लाह की कसम दिलों दुआ निकली अल्लाह उन्हें आख्या भाई हाँ भी मौलवी खड़ा होकर दस यहूदी जनती ने ईसाई ने या मुसलमान उस आख्या जे यहूदी जन्नत गए असी फिर भी जाना है जे ईसाई जन्नत गए असी फिर भी जाना है जे असी जन्नत गए फिर सिर्फ असा ही जाना है बादशाह कहने लगा चंगा फैसला किया ही जे ओ गए तो तू जाना है जे तू गया है उन्हें फिर आलम सी ना उस आख्या जेड़े नबी नूं ए मनदे ने असां भी उन्होंने मनदे हैं
یہودی موسیٰ علیہ السلام نو من دے نے، اسی بھی کلیم اللہ من دے آئے. عیسائی عیسیٰ علیہ السلام نو من دے نے، اسی بھی روح اللہ من دے آئے. اسی تے انہاں دے نبی نو من دے آئے، پر اے ساڈے نبی نو نہیں من دے. تے جڑا محمد نو نہ مننے جنت نہیں جائے گا. جڑا کملی والے نو نہ مننے او جنت نہیں جائے گا. جیڑا تیری کملی دے تھلے آ گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا. جیڑا تیری کملی دے تھلے آ گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا. عاشق بلال انو کوڑ سی پیندے اپنا زبان وچو سیو کہندے پتہ نہیں او سونا انو کی سنگا گیا. دوزخ دی اگ تو رہائی پا گیا. جنت کملی والے دے غلاماں نے جانا ہے. جو سبحان اللہ کہو تے مولانا عبید الرحمن صاحب آئے نے ایک 0 میٹر شیر یاد آ گیا ہے. سانو تے اپنے آقا دی شفاعت تے بڑا یقین ہے بھائی. کی بیچارے مولوی مناظرے کر دینے شفاعت ہوگی، دوسرا کہتا نہیں ہوگی، ہوگی دوسرا کہتا نہیں ہوگی. اعمال سے جنت جائیں گے. ایک میں نے پوچھا جی سچا کیڑا ہے؟ میں کہ دوویں. اس کہ او کیویں؟ میں کہ جڑا کہندا شفاعت ہوگی اس کی ہوگی، اور جڑا کہندا نہیں ہوگی وہ تو نہیں ہوئے گی. حضور کا سایہ تھا، دوسرا کہتا نہیں تھا. میں کہ دو میں سچے نہیں. وہ کہ کیویں؟ میں کہ جڑا کہندا تھا اس پر ہے، جڑا کہندا نہیں ہے وہ تو کوئی نہیں. مرے بے سایہ ہو کے اسی لاوارث نہیں ہیں. دکھیے نے آکھیا دکھیاں نو سردار آ گئے ہن خیرے. نہیں یار میں مولانا نو کلیاں سنا دیں گا، ٹینشن نہ لو. دکھیے نے آکھیا دکھیاں نو غم خار آ گئے ہن خیرے. ہویاں خوشیاں سارے نبیاں نو سردار آ گئے ہن خیرے. ہر دل وچوں یار صدا نکلی دلدار آ گئے ہن خیرے. اگے موت تو ڈر پیا لگدا ہا سرکار آ گئے ہن خیرے. میں کہ تسی یہودی تونوں وچلی گل دا پتہ نہیں. کہنے لگا تو دس دے. میں کہ موسیٰ علیہ السلام نے آرزو کیتی سی یا اللہ پردے ہٹا سامنے آ دیدار کرا پیاس بجھا دیر نہ لا. آواز آئی قال لن ترانی، تو میرا دیدار ہرگز نہیں کر سکتا. موسیٰ علیہ السلام کلیم سن. نہیں یا اللہ مہربانی کر. اچھا اللہ اے نہیں آکھیا میں کرا نہیں سکتا، نہیں پہنچے. اچھا کئی بندے ایتھے بحث کر دینے حضور نے اللہ کو دیکھا تھا. میں کہ جی ویکھ بھی لے ہوئے تو تیرا بل ہوندا ہے من جا. اللہ دے بندے آ کیڑے چکراں وچ پیا ہیں؟ دیکھا تھا. موسیٰ علیہ السلام نے کہا یا اللہ مہربانی کر. اللہ فرمایا انج کر پہاڑ ول ویکھ. سنیا تو سارا واقعہ تجلی نازل کی تھی. پہاڑ سڑ کے سرما ہو گیا. موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے. ہوش آئی تے کہن لگے من گیا میں نہیں ویکھ سکدا پر ایک گل تے دس ایویں ہی رہیں گا یا کوئی ایو جیا ہے؟ اللہ تو پردے چ رہے گا یا کوئی ایو جیا ہے جڑا تیرا دیدار کرے؟ فرمایا نہ تیری آنکھ دیکھے نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو اے موسیٰ نگاہ مصطفیٰ دیکھے. سر طور کوئی جائے تو اسے آپ کیا کہیں گے؟
سرے طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے، جسے خود خدا بلائے اسے آپ کیا کہیں گے، جو خطائیں معاف کر دے وہ خدائے لم یزل ہے، اور جو خطائیں بخشوائے اسے آپ کیا کہیں گے، جو کرے کلام رب سے لقب کلیم پائے، اور جو خدا کو دیکھ آئے اسے آپ کیا کہیں گے۔ فرمایا ایک میرا محبوب آئے گا او مینوں ویکھے گا۔ حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا بن گئی گل، چلو تینوں تے نہیں ویکھ سکدا، او وکھا جڑا تینوں ویکھے۔ فرمایا میرا محبوب معراج تے آئے گا، چھٹے آسمان تے راہ مل کے بہ جائیں، واپس آئے گا گلنا چلا لویں۔ میں دیاں گا انہیں 50 نمازاں دینیاں 50 5 ہی نے، تو کمی بے زیادہ نے آندا جاندہ رہے گا۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام حضور گزرے نا، موسیٰ علیہ السلام کہنے لگے سونیوں لفٹ کوئی نہیں، میں آکھیا سی مینوں اپنا آپ بھی کھاتے انہیں تور ہی ساڑ چھڑیا تے تینوں ستے نوں جگا کے میں منگیا تے نہ ملیا تے تو منگیا ہی نہیں۔ کی ملیا 50 نمازاں، ہاتھ جوڑ کے کھڑے ہو گئے، سونیاں زیادہ نے اج تو بھی موج چیں وہ بھی موج چیں۔ فرمایا کوئی گل نہیں میں کر لینا گل۔ حضور واپس گئے، یا اللہ جی سونیاں ہن میرا جویں جویں گلا گرم ہو رہا ہے تے تسی ہولے نرم ہو رہے ہو۔ زیادہ نے فرمایا 5 چھڑیاں۔ میں یہودی نو کیا بھی گل سن، اللہ کٹھیاں کہہ دندا 45 معاف، 5 پڑھ لو، 5 دا کی مسئلہ ہے؟ کہنا کہ یہ بھی تسی دسو۔ میں کہ اللہ اپنے محبوب دی شان پہ سناندہ ہے کلیم نو، تو کلیم تو ایک ذرہ بھی تجلی دا برداشت نہیں کیتا، اے میرا حبیب ای جڑا آوی رہی جاوی رہی آوی رہی جاوی رہی آوی رہی جاوی رہی۔ حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمہ اللہ نے عجیب جملہ لکھا ہے کہ امتیوں نکھٹو نہ بڑھو، نبی اپنی ذات لئی ایک ویری گیا ہے، امت لئی 9 مرتبہ گیا۔ اپنی ذات لئی حضور ایک ویری گیا ہے تے امت واسطے 9 چکر لائے نے تے 5 معاف ہوندیاں کنیاں بچیاں۔ حضرت موسیٰ علیہ السلام دیدار وچ مست ہوئے کھڑے سی، کہنے گے سونیوں ایک چکر جویں ٹھنڈے پانی نال وضو کرنے لے بعد بندے تے منہ چ نکل جاندا ہے، جے لگ جاندا تے جڑے 5 نہیں پڑھ دے حضور نے فرمایا مینوں حیا آندی، میں امید کرداں 5 پڑھن گے۔ آواز آئی سونیاں میں تعداد گھٹائیے ثواب نہیں گھٹایا، میں اوتھے ہی ہاں پڑھ سن 5۔ نوجوان نو پوچھو یار نماز پڑھ، یہ ٹائم نہیں۔ 5-7 نوجوان بیٹھے سی، بزرگ نماز پڑھن جا رہے سی، انہاں کہا پتر نماز پڑھ لو چنگے رہو گے۔ بابا جی ٹائم نہیں تسی پڑھاؤ۔ بابے نے اتنے 4 مشرے انہاں نوجوانوں نے سنائے کہ میں تو انہوں سنا دیں۔ انہاں کہا تیرے کول نماز دا ٹائم نہیں، نہ ٹائم ونیا اج ٹائم تینوں ٹائم دیتا ہے رب اپنے کیتے گھر رب دیا اج ٹائم وقت ٹائم نہ راسی کول تیرے اٹھی رب نو منا اج ٹائم۔ حضور واپس آئے، کنڈا ہلدا سی، پانی چلدا سی، بسترا گرم سی، اللہ دا کرم سی، پر کی کریے مکے جبو جال وڈا بے شرم سی۔
ਸਿਆਣਿਆਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਸ਼ੇਖ ਆਖਿਆ ਵੀ ਗੱਲ ਪੂਰੇ ਪਿੰਡ ਤੇ ਮਹੱਲੇ 'ਚ ਪਹੁੰਚਾਣੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਕਿਸੇ ਚਵਲ ਬੰਦੇ ਨੂੰ ਦੱਸ ਦੇ ਕਸਮ ਸਿਆਣੇ ਤੁਹਾਡੇ ਜੈਸੇ ਆਖਿਆ ਚਵਲ ਬੰਦੇ ਦੇ ਹੱਥ ਗੱਲ ਲੱਗੀ ਨਹੀਂ ਤੇ ਸਾਰੇ ਸ਼ਹਿਰ 'ਚ ਗਈ नहीं। हजूर बैठे उसने बैतुल्ला नाल टेक लगा के मेरा आज तो वापस सुबह सवेरे सवेरे अबू जाल गुजरिया हो सके मोहम्मद बैठा है फरमाया जी हो रहा आज कोई नवी सोच रहे हैं फरमाया मैं पुरानियां तो नहीं करदा फरमाया अज राती पर हजूर ने सारा सफर बयान किया ते अबू जाल आखन लगा ओए यही के रात फरमाया सारी रात नहीं अद्धी रात फरमाया अद्धी रात भी नहीं एक पहर फरमाया एक पहर भी नहीं सुबहान अल्लज़ी असरा बि अब्दिही लैलन रात दे कलील हिस्से हुण बाद लोग की कहते मौलवी हो तुहाडा भी दिमाग खराब है इतने कलील ही से बंदा कितना सफ़र करके आ भी जाए तो चला भी जाए कि नहीं हो सकता है फिर साइंस ने तरक्की की तो गल साबित हो गई अल्लाह फरमांदे ने बंदे गल सुनो बंदे दे जिस्म च रूह निकल जाए वेखदा ही नहीं सुनदा भी नहीं जिथे हथ उत्थे जिथे पैर उत्थे ही जिथे अखां खोलियां उत्थे ही जदों रूह वापस आ जाए तो हथ हरकत करते हैं पैर हरकत करते हैं अखां वेखदियां ने फरमाया मैं सारी कायनात दी रूह बनाया है कमली वाले नूं ते मेराज वाली रात उस रूह नूं मैं तुसी कैलकुलेटर लैके बैठो बई 12 वज जान घड़ी ते सैल कढ़ दिओ जब तक सैल पाओ नहीं घड़ी सुई चलदी जदों तक अच्छा कुंडा जिथे हजूर ने छड़िया ना तो हजूर गए उथे ही रुक गया पानी जिथे सी हजूर गए तो पानी उथे ही रुक गया बिस्तरा जिथे हजूर छड़ के गए सी ओदी गरमाई उथे रुक गई रूह वापस आएगी ना जो ही हजूर वापस आए तो रूह वापस आ गई कुंडा हलना शुरू हो गया पानी चलना शुरू हो गया अब उजालना उस आख्या अच्छा ये किसी नहीं मननी बस आखिरी गल 5-7 काफर इकट्ठे कर ले बड़े बड़े खड़पैंच काफिर बड़े बड़े गुरु काफिर इधर भी काफिर अगे भी काफिर पिछे भी काफिर विच वड्डियां दा वड्डा सरदार खड़ा है तो इधर काफिर सारे खड़े ने मक्के दे सारे काफिर खड़े सी अबू जाल एक काफिर नूं आखण लगा एक गल अकल लगदी है उन्हें कहा नहीं ठीक दूसरे ने पूछे हाँ भाई तू काफिर बोल अकल लगदी है उस आख्या नहीं एक विच सियाणा काफिर सी उस आख्या उल्लू दिया पठिया अगर अकल लग भी जाए असी फिर भी काफिर हाँ अगर अकल लग भी जाए अजी ओए इंज दे बंदे नूं दस जेड़ा पहले मनदा होवे एक गल सुन के कवे मैं नहीं मनदा उन्हें आख्या इको ही बंदा है जिन्हों ऐशा दा बाबा अबू बकर कहंदे ने सवेरे सवेरे सारे काफिर इकट्ठे हो के हजरत सिद्दीक दा दरवाजा खटकाया जो ही अबू बकर ने दरवाजा खोलिया बूहे ते काफिर सिद्दीक अकबर मौलाना उबैद साहब हैरान हो गए भाई ये काफिर की लगन मेरा बूहा के लगे सिद्दीक अकबर हैरान होकर आखन लगे भी ये ओ काफिर ने जिहड़े चौकां च मैनूं भौंकदे ने मैं मस्जिद च बैठा खुदा पाक दी कसम है मैं मक्के दे काफिरां दी गल कर रहा मैनूं पैदा करन वाले दी कसम है गलत ना समझना अजीब बीमारी पै गई है अबू जाल के खिलाफ तकरीर करो फिरौन के खिलाफ तकरीर करो नमरूद के खिलाफ तकरीर करो सुबह 2-4 बंदे जरूर गल करते हैं मौलवी साढ़े खिलाफ कर गए दसो यार भाई तू अबू जाल ना बन तू फिरौन ना बन सिद्दीक अकबर ने कहा ओए काफरो किवें आए हो अबू जाल ने आख्या अबू बकर नाराज ना हो एक मजबूरी ले आई है अज साढ़े को लिखवा ला क़यामत तक जे मेरी नस्ल का कोई काफिर तेरे बूहे ते आ जाए मेरा नाम वटा दे
یار کی ہو گیا تو خدا لمے پہ گئے ہو خدا دی قسم نہیں جاندے کی ہویا جی انہاں ساری داستان معراج والی سنائی صدیق نے ایک کوئی گل پوچھی ایک گل کیتی کہیں ہو سکیا ایک کوئی یہ جڑا تیرا یار ہے حضرت ابو بکر نے آسمان والوے کے مسکرا کے آکھیا اللہ گواہ ہو جا سینئر کافر من گئے نے محمد ابو بکر دا یار ہے اللہ من گئے نے میری تیاری مصطفیٰ دی پکی ہے اے باغ بہاراں اے باغ بہاراں اتے گلزاراں تے بن یاراں کس کاری یار ملن دکھ جانے ہزاراں تے میں شکر کراں لکھ واری اوے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی وی بیلی یاراں باج محمد بخشا اے سنی پئی یہ حویلی ابو جالا کمینیاں میں حضور نو پوچھن نہیں جاندا میں تے اعلان کرنا میرا نبی جدو بھی بولے آئی سچ بولے آئی حق بولے آئی ابو جال جا اپنی قسمت ماتم کر تو محمد دی زبان جو سنیا تے نہیں منیا میں تیری زبان جو سن کے من گیا زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے زندگی باقی ملاقات باقی یہ بجان ریکارڈ ہو چکا ہے علامہ شبیر احمد عثمانی آفیشل چینل پہ انشاءاللہ 2 دن کے بعد آ جائے گا سارے حضرات اس چینل سے محبت کریں اور انشاءاللہ آپ کے اس موجودگی میں سبسکرائبر میں اضافہ بھی ہونا چاہیے لائک بھی کریں شیئر بھی کریں اللہ تعالیٰ اس ادارے کو مسجد کو قیامت تک آباد و شاد رکھے توحید سنت کے چشم جاری فرمائے زندگی باقی ملاقات باقی